اللہ دا ولی ہوندا ہے نا جدے بارے رب دا قرآن آدھا پہ انہاں نو خوف بھی کوئی نہیں تے انہاں نو غم بھی کوئی نہیں، اور انہاں دی صفت اللہ نے قرآن اے بیان فرمائی کہ الذین آمنوا وکانوا یتقون۔ پہلی صفت یہ ہے کہ بے ایمان اللہ دا ولی ہو سکدا میں نہ پیادا، اللہ دا قرآن پیادا ہے الذین آمنوا، اللہ دا کہ جڑے میرے ولیو لوگ جڑے ایمان لے آئے۔ ہن ایتھے ایمان تے گل مکی نہیں، اگے اللہ نے فرمایا کہ وکانوا یتقون، او ولی پرہیزگار بھی نے، راتاں نو اٹھ کے رب نو منایا بھی کر دے۔ توجہ ہے؟ جدوں ساری دنیا ستی پئی ہوے تے اللہ دا ولی رات نو اٹھ کے اپنے رب نو مناندا ہے۔ آؤ سنو، سرکار دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم بیٹھے ہوئے، ایک شخص میرے آقا دی بارگاہ چ بیٹھا، اچانک ایک شخص میرے آقا دے سامنے گزریا تے سرکار نے فرمایا اے دے بارے تیرا کی خیال ہے؟ اس آکھیا یا رسول اللہ اے بندہ اتنی عزت آلا ہے، اگر کسی دی سفارش کرے تے لوگ دی سفارش نو مان لون۔ تھوڑی دیر تو بعد ایک اور شخص گزریا، میرے آقا نے فرمایا اے دے بارے تیرا کی خیال ہے؟ انہیں آکھیا یا رسول اللہ اے اتنا غریب تے فقیر ہے نا، اے کسے دی سفارش کرے لوگاں دی سفارش مننی کوئی نہیں، کسے دے نال اے نکاح دا پیغام بھیجے لوگاں تامی مننا کوئی نہیں، کسے دے نال اے کھانا کھاؤن دی خواہش ظاہر کرے لوگاں دے نال بہ کے کھانا بھی کھانا کوئی نہیں۔ یا رسول اللہ اے تے بندہ بڑا ہی حقیر ہے۔ میرے آقا نے فرمایا تو سمجھے ہی کوئی جڑے لوگ سمجھی بیٹھے ہو، سرکار نے میں بخاری مسلم پڑھدا پیا، میرے آقا نے فرمایا کہ جیڑا بندہ پہلے گزریا ہے نا اس تو کئی درجے بہتر اے شخص ہے۔ تو میرے آقا نے تعریف فرمائی، سرکار نے فرمایا کچھ لوگ اے جنے جنہ دے چہریاں تے مٹی پئی، بال بکھرے ہوئے، کپڑے پھٹے ہوئے، میرے آقا نے فرمایا کسی دے بوئے تے آ جاون تے لوگ نفرت کرن، لوگ کول بہانا پسند نہ کرن، لوگ اپنی دھیاں دا نکاح انہاں دے نال کرنا پسند نہ کرن۔ میرے آقا نے فرمایا رب کعبہ دی قسم ہے اگر اے لوگ کسے گل تے رب دی قسم چالون تے رب او بھی پوری کر چھڑ۔ اے وصل کنٹرول کرو، توجہ ہے حضرات؟ اے او لوگ نے، اسی واسطے میرے آقا نے فرمایا جڑے فقیر لوگ نے اے 70,000 سال پہلے امیر لوگاں تو جنت داخل ہوں۔ فقراء اللہ دے ولی، اللہ دے فقیر۔ آج میں جس ہستی کی گل کرن لگا او دا نام ہے پیر میر علی شاہ رحمت اللہ۔ توجہ ہے؟ گولڑے دا تاجدار۔ اور میں پچھلے جمعے بھی عرض کیتا ہے کہ جڑا اللہ دا ولی ہوندا ہے سب تو پہلے وہ دین پڑھدا ہے۔ آج سن سو، اگر اس نے دین نہیں پڑھیا، دین دے لفظ تو واقف ہی نہیں، وہ ولی ہو سکدا؟ یہ اللہ دی شان ہے۔ کئی لوگ مادر زاد ولی ہوندے نے پر وہ بھی دین پڑھ دیں۔ جتوں تک فقیر دا مطالعہ، میں جتنے ولیاں دی ہسٹری پڑھی، میں خدا دی قسم ہے ممبر رسول تے بیٹھ کے پیا گل کردا، میں آج تک کوئی یہ جہا ولی نظر نہیں آیا جیڑا ہوئے اللہ دا ولی تے اس دین نہ پڑھیا ہوئے۔ اے کیڑی گل ہے جی ساڈیاں نمازاں مدینے اساں ایتھے بیٹھے ہوئے تے سن زیارتاں تے مسئلے دے ایک دا بھی نہیں پتا، پاکی پلیتی دا نہیں پتا، نماز ایک نہیں ادا کرنی تے آکھیا جی میں بڑا وڈا پیر ہاں۔ اے جے پیراں دی سن لوڑ نہیں۔ میں پچھلے جمعے بھی عرض کیتا ہے ہواچ بھی اڑدا آوے، نبی دی سنت دا تارک ہوئے، نبی دی ایک سنت دا تارک ہوئے، خدا دی قسم ہے او بھی ولی ہو سکدا نہیں۔ ولی ہوندے ہی ہوئے جڑا نبی دی سنت نال پیار کرن والا ہوئے، حسین دے نانے دے فرمان نال پیار کرن والا۔ او کیڑا ولی جنوں نہ دین دا پتہ؟ حضرت پیر میر علی شاہ رحمت اللہ تعالی علیہ، آپ یکم رمضان المبارک پیر دا دھیاڑا سمار دا آپ گولڑا شریف دے اندر پیدا ہوئے۔ توجہ ہے؟
اگر تساں گل شروع چ نہ نپی موڑ نہ نپیا تے گل سمجھ نہ اس جتنی میں محنت کیتی ہے اتنا ذرا بولیا پیر میر علی شاہ سوار والے دیہاڑے یکم رمضان پہلی رمضان نو پیدا ہوئے اجے پیر میر علی شاہ پیدا کوئی نہ ہوئے ایک مجذوب ولی انہاں دے بوئے تے آیا انہاں دے والد صاحب نو آدا ہے کہ ان قریب تیرے گھر دے وچ ایک اے جیا چراغ آون والا جے دی روشنی پوری دنیا جے دی روشنی پوری دنیا او مجذوب چلا گیا تے جس ویلے پیر میر علی شاہ پیدا ہوئے نا او مجذوب ولی وات آیا ڈیڈی کھلو کے انہیں آکھیا ایک واری بچہ تا وکھاؤ پیر میر علی شاہ نو چکیا منہ تے پیار دیتا اور آکھیا مبارک ہوئے اے پیر میر علی شاہ دے والد صاحب اس جنے دا بڑا مقام ہو سی ہن پیر میر علی شاہ جس ٹائم تھوڑے جے وڈے ہوئے سب تو پہلے اپنی خانقاہ دے مدرسے چ داخل ہوئے آپ نے ناظرہ پڑھیا قرآن پڑھیا استاد نے آکھیا میر علی شاہ ایتھوں لے کے اتنا کال تو ناظرہ اتو ویکھ کے سناونا ہے اگلے دن پیر میر علی شاہ صاحب استاد کول گئے استاد نے آکھیا نیڑے آکھیا استاد جی تساں کول رکھو میں ایتھے بیٹھ کے سنائی توجہ ہے پیر میر علی شاہ صاحب رحمت اللہ تعالی علیہ آپ نے دین پڑھیا سب تو پہلے اپنی خانقاہ دے ادارے آپ نے فارسی دی تعلیم حاصل کی تھی عربی دی تعلیم حاصل کی تھی اس ویلے فارسی تے عربی تے اردو زیادہ انگلش تے پھر بعد چاہیے اور آپ جس ویلے پیدا ہویا نا اس ویلے انگریزاں دی مکمل حکومت انگریزاں دی پیر میر علی شاہ رحمت اللہ تعالی علیہ آپ نے ابتدائی علوم جس ویلے پڑھے نا تے جس ویلے راول پنڈی دے بورڈ دا امتحان دین لگے آپ دا ایک چوکیدار آ جدا نا جمعہ خان آپ نو چاہ کے لے جاوے اتھے ایک انگریز ممتحن انہیں ایک سوال کیتا فارسی جس ویلے پیر میر علی شاہ جواب دیتا نا اس آکیا اس بچے دے علم دا ایک کمال ہے تے باقی کلاس دا کے کمال ہے انہیں سارے انو پاس کر دیتا امتحان 15 سال دی عمر ہوئی پیر میر علی شاہ رحمت اللہ تعالی علیہ کتنے سال دی اچھا بولو کتنے سال دی 15 سال دی عمر جس ویلے ہوئی نا پیر میر علی شاہ رحمت اللہ تعالی علیہ دی تے آپ دے والد گرامی نے اعلیٰ تعلیم واسطے ہندوستان دے اندر بھیجے عمر کتنی 15 سال ہن آپ اندازہ لو 15 سال دا بچہ کیڈا ہوندا اے ولی انجے نہیں بن دے میں تے حیرانگی ہوندی وات اس بندے تے جڑے آ دن کہ ساڈے کول علم دا سمندر ہے ساڈا اندر روشن ہے ساری زندگی اللہ دے ولی علم واسطے دور دا سفر کیتا اور اے میں اگلی گل جڑی کرن لگا نا اے میں پڑھی نہیں ہے لیکن میں اپنے بزرگاں کولوں سنی ایک گل ہوندی پڑھی لکھی او دا معیار کو جوہر ہوندا ہے ایک ہوندی سنی سنائی او دا معیار ذرا اس تو ہور ہوندا ہے تے آپ فرماندے نے بزرگ کے پیر میر علی شاہ او آن جڑے گولڑا شریف چو ٹور کے پیر سیال گئے اے سید زادہ او سیالاں دا بال پیر میر علی شاہ اتھے جا کے گوڈی لگے اتھے جا کے عرض کی تھی حضور میں آپ کو پڑھنا چاہنا تے پیر سیال نے فرمایا میرے پترا واپس گولڑا ٹور جا ایتھے بھکھاں دے دور نے روٹی بھی نہیں لبدی ہن تے مدرسیاں چ ماشاءاللہ بڑا کھانا لبدا ہے اے او وقت آ جس ویلے بھکھاں دے دوران آپ رات نو روٹی سکی بھگو کے پانی چ رکھ دے صبح کھا لیندے تے ایک دن نا آکھیا کہ پیر صاحب جڑا تواڈے کول رہ کے پڑھن دا سواد ہے نا کدی ہور دے آیا ہی نہیں ہے تے اپنے پیر دا ادب ویکھ کیونکہ با ادب با نصیب تے بے ادب بے نصیب میں عرض کیتی ہے کہ میں بزرگاں کولوں ایک گل سنی ہے میں پڑھی نہیں ہے جڑی میں پڑھی ہے وہ میں بیان کردا لیکن اے بھی میں عرض کردا جاواں جس ویلے رات دا ٹائم ہویا نا تے پیر میر علی شاہ رحمت اللہ تعالی علیہ آپ نو پتا کہ میرا پیر رات نو اٹھ کے تہجد واسطے وضو کردا اس ویلے ٹائلٹ کوئی نہ ہوندی باتھ روم کوئی نہ ہوندی پیر میر علی شاہ صاحب دے پیر سیال لجپال اٹھے لوٹا ہاتھ وچ جس ویلے وضو کرن واسطے استنجا کرن واسطے ویندے آن راج ایک خالی آ او ٹپ کے ویندے آن تے میر علی شاہ نے ویکھیا میرا پیر اوکھا ہوندا ذرا اچھی آواز نال بولی یا میرا پیر اوکھا ہوندا ہے سردیاں دی رات تے پھر میر علی شاہ
اس خالی دے وچ پانی دے وچ کھلو کے نا اپنی کمر جھکا کے اتے چھوئی رکھ چھڈی، پتہ انج لگے کہ پل بنی ہوئی ہے۔ جس ویلے پیر سیال گئے نا تے پھر او بھی اکھاں لے آن یار، جدوں پیر سیال گئے آپ نے انہاں دی گردن تے ہاتھ رکھ کے آکھیا اوئے میر علی سارا فیض گولڑے لئی وینا کچھ ایتھے بھی ران دے۔ حضرات با ادب با نصیب، بے ادب بے نصیب، جنہاں نے اپنے استاد دا پیر دا مرشد دا احترام کیتا، رب نے انہاں نو مقام بھی عطا فرمایا۔ تے جن نے ساری زندگی استاد کول پڑھ کے استاد دیاں غلطیاں کڈیاں، او بندہ دنیا تے بھی ذلیل ہے اور آخرت اندر بھی ذلیل ہے۔ تو میں عرض کر رہا سا کہ 15 سال دی عمر پیر میر علی شاہ رحمت اللہ تعالی علیہ آپ نے ہندوستان دا سفر کیتا، دلی دے اندر آپ گئے، علی گڑھ آپ نے جا کے اٹھے پڑھیا۔ سواد دی گل یہ ہے کہ اللہ پاک نے آپ نے ایسی ذہانت عطا فرمائی کہ آپ اپنے استاد کو سبق بھی پڑھ دے آن تے پچھلے ٹائم لوگاں نو سبق پڑھائیں دے بھی آن۔ اتنی ذہانت، جس ویلے 20 سال دی عمر ہوئی آپ مکمل فارغ التحصیل ہو گئے، مکمل علم دین حاصل کیتا۔ آج اسی 9 سال پڑھے ہیں، میں آدھا یہ کچھ بھی نہیں، جتنا اللہ دے ولیاں نے پڑھے ہیں نا کمال ہے۔ جتھو علم دا ایک قطرہ بھی لبے ہے انہوں نے سفر کیتا۔ تو پیر میر علی شاہ جس ویلے واپس آئے گولڑا شریف، اس ویلے کچھ لوگ حدیث دے منکر ہو گئے ہیں، انہاں آکھیا جی صرف قرآن چلے گا، حدیث دی لوڑ کوئی نہیں۔ توجہ ہے یا کوئی نہ؟ جاگ دے بیٹھے ہو، لیکن ایک میں مثال دین لگا، گل پلے بنی۔ یاد رکھو حدیث تو بغیر قرآن دی تفسیر مکمل ہو سکتی؟ میں بڑی ذمہ داری دے نال گل پہ کردا، اہل علم لوگاں نو پہ گل کردا، پھر جملہ رپیٹ پہ کردا کہ حدیث تو بغیر قرآن دی تفسیر مکمل ہو سکتی نہیں۔ کیویں؟ ہن اللہ نے قرآن وچ فرمایا وَأَقِیمُوا الصَّلَاةَ، نماز قائم کرو، وَآتُوا الزَّکَاةَ، زکات دیو۔ قرآن پڑھ لیا، ہن نماز دیاں رکعتاں کتنیاں تے نمازاں کیڑیاں کیڑیاں، اے دے واسطے سن حدیث ویکھنی پوسی۔ اللہ نے زکات دا حکم دیتا قرآن وچ، لیکن کتنے مال تے زکات دینی، کتنے عرصے تو بعد زکات دینی، سن کے ویکھنا پوسی حدیث پاک نو، تے پتہ چلیا حدیث تو بغیر قرآن دی تفسیر مکمل ہو سکتی نہیں۔ اگلی گل سنو، آپ نے سب تو پہلے حدیث دا کام کیتا، پورے گولڑے شریف دے ارد گرد آپ نے علماء نو آکھیا حدیث دا درس دینا شروع کر دیو، سیاستہ دا درس شروع کر دیو۔ منکرین حدیث دا منہ توڑ جواب دیتا۔ جس ویلے آپ نے جواب دیتا اس وقت عیسائیت، کیونکہ انگریز دی چالا، جس ویلے آپ نے علم حاصل کر لیا، ایک عیسائی آپ دے کول امتحان واسطے آ گیا۔ جس ویلے آیا انہیں آکھیا میر علی شاہ میں ایک سوال لے کے آیا، پتہ لگا تو بڑا فارغ التحصیل ہے، بڑا چوٹیاں دا علم تیرے کول ہے۔ آپ نے فرمایا میں حقیر کول کدے علم میں سارا کرم سائیاں۔ ذرا اچھی آواز نال بولو تے سی۔ انہیں آکھیا ایک سوال ہے، او دا جواب لین واسطے آیا۔ پیر میر علی شاہ رحمت اللہ تعالی علیہ، آپ نے فرمایا کی سوال ہے؟ انہیں آکھیا میر علی شاہ تواڈے مسلماناں دا اے دعویٰ ہے کہ قرآن وچ ہر چیز دا ذکر موجود ہے، قرآن وچ ہر چیز دا، تھوڑا جہا بول سو تے سوال سمجھو سی یار، جتنی میں محنت کر کے آیا اتنا میں تہن بلاونا بھی ہے۔ قرآن وچ ہر چیز دا ذکر موجود ہے۔ آپ نے فرمایا تین کیڑی شے نہیں لدی؟ انہیں آکھیا امام حسین کون آن؟ آپ نے فرمایا میرے نبی دے نواسے نے۔ فرمایا ایڈی وڈی قربانی کربلا چ دتی نے، انہاں دا تے ذکر قرآن وچ کوئی نہیں۔ آپ نے فرمایا تو پڑھے ہی کو؟ ہون یار نہ بولتے پھر تیری مرضی دی گل ہے یار، میں خدا دی قسم اس واسطے اتنی محنت کی تھی۔ توجہ میرے حال، انہیں آکھیا حضور پوچھنا ہے جانا تو آڈے امام حسین امام علی مقام جنہیں کربلا دے میدان دے اندر تن من دھن ہر چیز قربان کیتی ہے، علی اکبر بھی لٹایا، علی قاسم بھی لٹایا، بڑے اونو محمد دے ٹکڑے بھی کرائے، 6 مہینے دا علی اصغر بھی دیتا، لیکن حسین دا نا تے ذکر میں نو قرآن نظر نہیں آیا۔ آپ نے فرمایا قرآن پڑھے ہو بھی آتا ہے۔ ذرا اچھی آواز نال کہو سبحان اللہ۔
آؤ نا میرے مسلمان بھائیوں، جناب پیر میر علی شاہ رحمت اللہ تعالیٰ علیہ ایک انگریز عیسائی ہے، آپ دے مقابلے دے اندر آ گیا، انہیں آکیا میر علی شاہ میں قرآن پڑھے آئے لیکن حسین دا ذکر کوئی نہیں آیا۔ آپ نے فرمایا تو قرآن پڑھیا نہیں ہے؟ انہیں آکیا دسو نا، ایتے گال سمجھن واسطے آیا۔ آپ نے فرمایا قرآن پڑھنا، اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ آپ نے فرمایا تعوذ دن اعوذ باللہ نو تے تسمیہ دن بسم اللہ نو، تعوذ کٹ چھڑ، او قرآن دا حصہ نہیں، اعوذ باللہ من الشیطان الرجیم اے قرآن دا حصہ نہیں۔ فرمایا تسمیہ بسم اللہ الرحمن الرحیم تے قرآن دا حصہ ہے نا۔ انہیں آکھیا جی یہ بھی سورت دے شروع چے۔ آپ نے فرمایا سورہ نمل کوئی نو پڑھی؟ سورہ نمل اچ بھی تے بسم اللہ الرحمن الرحیم ہے۔ انہیں آکھیا جی حضور ہن تسی توجہ کرنی تے گل سمجھ آنی، جے توجہ نہ کیتے ہوئے تے میری محنت ضائع ہو گئی۔ آپ نے فرمایا علم العداد جاندہ؟ انہیں آکھیا جی بالکل جاندہ۔ اے علم العداد حاجی نور محمد صاحب بیٹھے نے، اے پرانے بزرگ جاندے آن علم العداد اے ایک علم ہے، اے ایسا نہیں جاندے آن لیکن بزرگ جاندے آن۔ آپ نے فرمایا بسم اللہ الرحمن الرحیم، اے دے کتنے عدد نے؟ اس آکھیا جی 786۔ ایسا سارے نو پتا 786 بسم اللہ لکھ دے ہو نا یارا، بولو تا صحیح یار، 786 اے بسم اللہ الرحمن الرحیم دے عدد نے۔ تو پیر میر علی شاہ صاحب آپ نے فرمایا ہون سن پڑھدا میں تے گندا تو جا۔ اللہ اکبر کبیرہ پیر مہر علی شاہ رحمت اللہ تعالیٰ علیہ آپ نے فرمایا بسم اللہ الرحمن الرحیم، کتنے دے حروف نے، کتنے تعداد ہیں، کتنے عدد نے؟ انہیں آکھیا قبلہ 786۔ آپ نے فرمایا آ میرے سامنے ہن حسین دے عدد گن لے۔ انہیں آکھیا جناب 200 دا۔ آپ نے فرمایا حسین دی پیدائش، انہیں آکھیا 4 ہجری۔ آپ نے فرمایا حسین دے عداد کتنے؟ انہیں آکھیا 200 دا۔ فرمایا آپ دی پیدائش؟ انہیں آکھیا 4 ہجری۔ آپ نے فرمایا حسین دی شہادت؟ انہیں آکھیا 61 ہجری۔ آپ نے فرمایا کرب و معلّہ دے عدد؟ انہیں آکھیا 261۔ آپ نے فرمایا امام حسن دے عدد؟ انہیں آکھیا 200۔ آپ نے فرمایا انہ دی شہادت؟ انہیں آکھیا 50 ہجری۔ فرمایا ہون جمع تے کر۔ اللہ اکبر کبیرہ پیر میر علی شاہ رحمت اللہ تعالیٰ علیہ آپ نے فرمایا انہوں سارے انہوں جماعتے کر۔ انہیں آکھیا میر علی اے تے 786 بن گئے نے۔ فرمایا اجے تے بسم اللہ پڑھی نا، اجے تے قرآن باقی ہے۔ تے میر علی شاہ نے کی فرمایا سی کہ کن فیکون تے کلی دی گل لے تے ایسا اگے پریت لگائی تو میں حرف نشان نہ آہا او جدوں دتی میم گواہی میر علی شاہ فرمایا کہ اجے تے سانو رلتا
جدو سکھ توانو آئی اللہ اچھا مہربانی آپ سب توجہ ہے حضرات کی پیر میر علی شاہ آپ نے فرمایا کہ بسم اللہ دے 786 اجے تے تن میں بسم اللہ تے لے کے آیا جے حسین دا بھی ذکر ہے حسین دی پیدائش دا بھی ذکر ہے حسین دی شہادت دا بھی ذکر ہے مولا حسن دی پیدائش دا بھی ذکر ہے انہاں دی شہادت دا بھی ذکر ہے اللہ دا بھی ذکر ہے فرمایا اجے تے اگے ٹر سے پتہ نہیں کتنی شانت نور نظر حسن اس ویلے وہ عیسائی حیران ہو گیا اس آکھیا جس قوم کو اتنا علم آ گیا اس قوم نو کوئی بندہ ہرا سکدا نہیں اور جس ویلے پیر میر علی شاہ رحمت اللہ تعالی علیہ آپ آئے نا آپ نے ویکھیا اس ویلے اے انگریزاں دا پٹھو جدا نام مرزا غلام احمد قادیانی اوے بچیوں چپ کرو مرزا غلام احمد قادیانی جن نے نبوت دا دعویٰ کیتا اس ظالم نے پتہ لوگاں نو کیویں گمراہ کیتا انہیں آکھیا اللہ قرآن اچ فرمایا وَمُبَشِّرًا بِرَسُولِ يَأْتِي مِن بَعْدِ اسْمُهُ احمد کہ اللہ دا قرآن آدھا ہے کہ اللہ دا نبی خوشخبری پہ دیندہ ہے میرے تو بعد احمد نامی نبی آنا ہے اس آکھیا وہ احمد میں وہ مرزا غلام احمد قادیانی میں لوگ گمراہ ہو گئے او دا کلمہ پڑھن لگ پے جس ویلے لوگ گمراہ ہون لگ پے نا اس ویلے پیر میر علی شاہ نے سب تو پہلے کتاب لکھی ہے کتاب دا نام ہے شمس ہدایت جڑی قادیانیہ دے خلاف لکھی اور سواد دی گل یہ ہے اپنے غیر مقلدین بھی مان گئے انہاں کیا جتھے میر علی شاہ لکھ چھڑیا نا یار کمال لکھیا سب تو پہلے ختم نبوت دا تحفظ کرن والی ذات او پیر میر علی شاہ دیا آپ نے لیٹر لکھیا قادیانی نو آکھیا کہ آ جا میں مناظرے واسطے تیار ہاں جتھے میں بلا لاہور بادشاہی مسجد آکھ میں اتھے آن واسطے تیار ہاں قادیان دے اندر آکھ میں اتھے آن واسطے تیار ہاں لیکن جڑے قادیانی دے چیلے آن انہاں لیٹر لکھ دیتا کہ جناب میر علی شاہ مناظرے تو نس گیا پھر میر علی شاہ نے ایک اور لیٹر لکھیا آپ نے فرمایا ہون تیار ہو جا میں کل قادیان پہنچن واسطے تیار آپ نو آپ دے دوستہ نے روکیا پیر میر علی شاہ صاحب نے تحریک چلائی اس ظالم قادیانی نو نیست و نابود کرن دی اس ظالم نے لوگوں نو پتہ کیویں گمراہ کیتا اس آکھیا کہ خاتم النبیین اے دا معنی نبوت دا ختم ہونا نہیں بلکہ اے دا معنی ہے کہ جس تے نبی مور لا چھڑے جس تے نبی مور لا چھڑے تے نبی میرے تے مور لا چھڑیے ہون میں نبی ہاں لوگاں نو گمراہ کرن لگ پیا آج کل ساڑے سادے بھرا سادے بچے کالج یونیورسٹیاں پڑھن والے جنہاں نو پتہ ہی نہیں لگا کہ قادیانی آدھے کینو اے مرزئی نو قادیانی آدھے یاد رکھو اے مرتاد ہے اے دائرہ اسلام چو خارج ہے کیوں میرے نبی نے فرمایا لا نبی عبادی لوگوں میرے بعد نبی آ سکدا نہیں اگر نبی ہوندا تے کیوں نہ میرے نبی اعلان فرما کے جان دے اس واسطے جیڑا بندہ بھی میرے نبی تو بعد نبوت دا دعویٰ کرے او جھوٹا او کیا ہے او جھوٹا ہے مرتاد ہے پہلی گل انہیں قرآن دی آیت سامنے رکھ کے لوگاں نو گمراہ کی تے دوجی گل انہیں آکھیا کہ خاتم النبیین دا معنی ہے کہ جس تے نبی مور لا چھڑے تے نبی نے میرے تے مور لائیے نبی دا فیض میرے تاکہ تے میں نبی ہاں تریجی گل اس ایک ہی تھی کہ نبوت دیاں دو قسماں ایک ہوندی مستقل نبوت ایک ہوندی ذلی نبوت مستقل نبوت ہے کہ جڑی محمد عربی نو حاصل ہے ذلی نبوت ہے کہ محمد دے سائے تھلے محمد دے فیض تھلے بندہ جا کے نبوت دا اعلان کر سکتا ہے اگر نبی تو بعد نبی آنا ہوندا تے میرے نبی دے دور وچ مسلمہ کذاب نے نبوت دا دعویٰ کیتا تے سرکار نے فرمایا ہے کوئی جنا جڑا اس ظالم نو نیست و نابود کرے تے لوگ پڑھے لکھے بیٹھے ہو جنگ یمامہ پڑھ کے ویکھ لویا جیڑی اس مسلمہ کذاب دے خلاف لڑی گئی جے دے وچ مسلمانہ دے کئی حافظ قرآن شہید بھی ہویا
اے ظالم اس وقت بھی نبوت دا دعویٰ کر دیاں جس ویلے قادیانی دے دعویٰ کیتا، انگریزاں نے انہوں تیار کیتا، مالو متا دیتا، انہیں لوگاں نو گمراہ کرنا شروع کر دیتا۔ میرے کول وقت نہیں، میں ڈیٹیل اچ جاواں۔ پہلا نام میر علی شاہ دا، دوجا نام ہے عبدالستار خان نیازی دا، تے تریجا نام ہے اس ہستی دا جنہوں شاہ احمد نورانی آدھے نے یار، کراچی دے شاہ احمد نورانی۔ ہن گل سنیا ہے، جس ویلے انگریز انہیں چال چلی، قادیانی دی حکومت، ایک قادیانی روز بروز مسلمانہ تے غلبہ پا رہے، لوگاں نو گمراہ کر رہے، اس ویلے شاہ احمد نورانی ذوالفقار علی بھٹو دا دورہ، ذوالفقار علی بھٹو دا دورہ تے شاہ احمد نورانی ویکھ لو نا، پارلیمنٹ جو فتوہ جاری کروایا، شاہ احمد نورانی چل دے گئے۔ آپ نے جا کے ذوالفقار علی بھٹو نال ملاقات کی تھی، آپ نے فرمایا بھٹو آج تیرے نال ایک کام نے، انہیں آکھیا شاہ جی دسو۔ آپ نے فرمایا کہ یار اے جڑا بندہ نا مرزا غلام احمد قادیانی، انہوں پارلیمنٹ دے وچوں کافر ڈکلیئر کرو، مرتد ڈکلیئر کرو۔ انہیں آکھیا شاہ احمد نورانی اے کام پارلیمنٹ دا نہیں، اے کام پارلیمنٹ دا نہیں، اے تے کام مولویاں دا تے عالماں دا ہے، اسی کتھوں فتوہ دے سکتے ہیں۔ تے شاہ احمد نورانی نے بڑی سونی گل سمجھائی، آپ نے فرمایا بھٹو ٹھیک ہے، اس گل شک کوئی نہیں، اے کام عالماں دا، اے کام مفتیاں دا، اے کام جناب والا حافظاں دا، لیکن ایک گل دا میں تو جواب دے، جیڑا بندہ آکھے کہ جیڑی کرسی تے ہون بھٹو بیٹھا ہے، اے وزیر اعظم نہیں، وزیر اعظم میں ہاں، ان کی آکھیں یار تو ساں جملہ زائیاں کر چھڑیا، ان کی آکھیں۔ اس ویلے ذوالفقار علی بھٹو نے آکھیا میں ان آکھساں یا تے اے بندہ پاگل ہے، اے دے سکریو ڈھلے ہوئے، یا اے بندہ میرے نال غدار ہے، اے پاگل ہے یا غدار ہے، میرے نال غداری دی وجہ تو لوگاں نو آدھا پہ ہے، اے کرسی اے بھٹو دی نہیں، اے کرسی میری ہے۔ جس ویلے اتنی گل ہوئی نا، لوگوں توجہ میرے آل کرنا، اس ویلے شاہ احمد نورانی آپ جلال دے اندر آ گئے، آپ نے فرمایا اس گل وچ شک کوئی نہیں، تو عیسائیاں کولو بھی ووٹ لے، تو مرزائیاں کولو بھی ووٹ لے، تو مسلمانہ کولو بھی ووٹ لے، بھٹو تو اس کرسی تے آ گیا، لیکن آج جو بندہ اے آکھے کہ بھٹو اے کرسی میری ہے، انہوں تو پاگل آکھ رہے ہیں، انہوں تو غدار آکھ رہے ہیں، جبکہ اے دنیا دی کرسی ہے، تے جس کرسی نو میرا رب عطا کرے، جس کرسی نو میرا رب عطا کرے، جس کرسی تے نبیاں دا سردار بہ جائے، اس کرسی دے بارے جیڑا ظالم مرتد آکھے اے کرسی میری ہے۔ بھٹو اگر تیری کرسی کھینچن آلا، تیری کرسی لین آلا او غدار ہو سکتا ہے، تے آمنہ دے لال دی کرسی لین آلا بھی غدار ہو سکتا ہے۔ فرمایا توجہ میرے آل، میرے کول وقت نہیں، فرمایا بھٹو جلدی کر، اور کچھ نہیں آکھنا، آج تیری زبان جو ایک گال لکھوانی ہے، جڑا تیری کرسی آکھے اے میری کرسی ہے، انہوں تو غدار آکھ رہے ہیں، تے جڑے رسولان دے امام دی کرسی نو آکھے اے کرسی میری ہے، حسین دے نانے دے بارے چاکھے اے کرسی میری ہے، حسین دے نانے دے بارے چاکھے اے خاتم النبیین نہیں ہے، اے آخری نبی نہیں ہے، آخری نبی میں ہاں۔ بھٹو دسنا تیری کرسی لین والا تے غدار ہو سکدا، ارے او غدار نہیں ہو سکدا۔ بھٹو دے دل تے گل لگی، بھٹو نے آکھیا شاہ جی تساں صحیح آکھیا، جلدی کر میرے واسطے کے حکم ہے؟ انہیں آکھیا بھٹو قلم چاہ، بھٹو قلم چاہ، تو اس وقت پارلیمنٹ دے وچ بان آلا، تو اسمبلی چ بان آلا، آج ملک دا قانون تیرے ہاتھ چھے، بھٹو کل تو بھی نبی دے سامنے پیش ہونا، میں بھی نبی دے سامنے پیش ہونا، بھٹو جلدی کر قلم چاہ۔ ایک واری لکھ چھاڑ کے مرزائی مرتد ہے، مرزائی کافر ہے، جلدی کر بھٹو، جلدی کر لکھ دے، اور رب کعبہ دی قسم ہے لوگوں بھٹو نے قلم چایا، انہیں لکھیا 7 ستمبر 1974، 7 ستمبر 1974 بھٹو نے لکھ دیتا کہ لوگوں مرزائی مسلمان نہیں، مرزائی مسلمان نہیں، مرزائی کافر ہے، مرزائی مرتد ہے، مرزائی غدار ہے۔ تے لوگوں شاہ احمد نورانی نے او کام لیا جیڑے مولوی بھی نہ کر سکے، شاہ احمد نورانی نے فتوہ مولویاں کولو نہیں لیا، پارلیمنٹ دے وچوں لے لیا۔ توجہ ہے؟ 7 ستمبر آ رہا، انہوں فتح مبین آکھیا ویندا،
تے لوگوں سواد نہیں پیر میر علی شاہ اے جیاں ہستیاں شاہ احمد نورانی جیاں ہستیاں جنہاں نے کام کیتا اور اے لوگ گلاں کر دے گئے اور کوئی عمل کام آوے نہ آوے قیامت والے دھیاڑے اتنا ضرور آکھاں گے سونیا تیری نبوت تے پہرا دے کے آئے تیری نبوت تے پہرا دے کے آیا حضرات زی وقار اس واسطے جاگو انہاں مرزیاں تو بچو انہاں قادیانیاں تو بچو انہاں تے بڑی پابندی ہے اے کھل کے تبلیغ نہیں کر سکتے اے اپنی مسجد نو مسجد نہیں آکھ سکتے میں ساڑ نہ پیا پھکدا میں آئین پڑھدا پیا 1974 دا آئین پڑھ کے ویکھ لویا اے اپنی مسجد نو اللہ دا گھر آکھ سکتے مسجد نہیں آکھ سکتے عبادت گاہ نہیں آکھ سکتے اے کھل کے تبلیغ نہیں کر سکتے کیونکہ انہاں تے پابندی ہے انہاں ظالماں نے ایک اور چال چلی انہاں نے آکھیا اونج تے اسی کر نہ سکتے مسلماناں نو اندروں خریدیے آج میں کئی بھرا ویکھے اپنے سادے اے لوگ ذہن تے حملہ کر دے اور اے لوگ آدھیں تو انبار بھی بھیجاں گے تو آڈی شادی بھی کریں گے پنجابی چین سمجھو کہ نوکری بھی دیواں گے تے چھوکری بھی دیواں گے دو چیزاں دا لالچ دے کے ساڑھے جوان دین ویچ کے آ جایا کر دے پر کتھو لے کے آواں مخلص نوجوان میرے نبی دے غلاموں ایک ایسا نوجوان بھی آ جنہوں پہلے پتہ کوئی نہ اور روزانہ قادیانیاں دے کول آوے جاوے قادیانیاں نوجوان بڑا پسند آیا اس نوجوان نو آکھیا کہ ہم تمہاری شادی بھی کریں گے ہم تمہیں باہر بھی بھیجیں گے صرف تم اس فارم کو فل اپ کر دو اس فارم کو فل اپ کر دو اتے لکھے ہویا کہ میں مرزا غلام احمد قادیانی نو آخری نبی مندہ جس ویلے اس نوجوان نے پڑھیا نا انہیں پھاڑ دیتا انہیں آکھیا تو کی سمجھیا ہے کہ میری کمزوری عورت ہے اگر تینوں مرزا غلام احمد قادیانی پیارا لگ دا ہے نا تو میں نو حسین دا نانا پیارا لگ دا اسی واسطے آدھا جاگو جدہ کوئی استاد نہ ہوئے نا جدہ کوئی مرشد نہ ہوئے ہمیشہ ہوئی گمراہ ہوندہ ہے تے استاد تے مرشد آلہ گمراہ ہو سکدا اس واسطے جدہ کوئی استاد نہ ہوئے کوئی چنگی ماڑی دسن والا نہ ہوئے جڑا آپ آکھے کہ میں دین کو اچھی طرح سمجھتا ہوں وہ ہمیشہ لوگ خطا پاندے کیونکہ ہن بخاری شریف پڑھو ہن بندے نو پتہ ہی نہ ہوئے کہ اے حدیث کیڑے مقام تے کیڑی جگہ نازل ہوئی بندے نے غلط ترجمہ کرنا ہے نا تو میں آخری شعر پڑھ کے اپنی گفتگو نو ختم کرنا 7 ستمبر اے اگے آ رہا ہے 1974 نو اے مرزیاں نو کافر ڈکلیئر کیتا گیا غیر مسلم جدے وچ شاہ احمد نورانی نے کردار ادا کیتا پیر میر علی شاہ رحمت اللہ تعالی علیہ آپ نے کردار ادا کیتا اور جناب عبدالستار خان نیازی انہوں نے کردار ادا کیتا اللہ دے نیک ولیاں دیاں جانا چلیاں گئیاں لیکن نبی دی ناموس تے پارا دیندے رہے ختم نبوت تے پارا دیندے رہے اللہ اکبر کبیرہ اسی واسطے میں آدھا ہوں کہ را دے ہر کوئی آکے اکبر کبیرہ میرے علی شاہ رحمت اللہ تعالیٰ علیہ جنہاں نو میرے آقا دے نال اتنا پیارے آپ نے کلم چایا ہے تے کی فرمان دینے کہ کن فیکون تے کل دی گلے تے اسا اگے پریت لگائی او تو میں حرف نشانہ او جدوں دتی میم گوائی تے آپ کی فرما دینے کہ اجے تے سانو او پہ دس دے
او جدوں سکھ دعان آئی وقار اے ہے میر علی شاہ اگر میں پورا دن بھی لگا رہا میر علی شاہ رحمت اللہ تعالیٰ علیہ آپ دی سیرت اتنی طویل ہے کہ بندہ تھک سکتا ہے آپ دی سیرت مک سکتی نہیں تو میرا یہی پیغام ہے نوجوانوں کہ نبی تو بعد کوئی نبی آ سکتا جڑا بندہ میرے نبی تو بعد نبوت دا دعویٰ کرے انجے سمجھ اے کافر ہے اے مرتد ہے اے لعین ہے اے بے حیا بے غیرت ہے اے دائرہ اسلام چو خارج ہے اگر نبی تو بعد نبی آنا ہوندہ تو میرے نبی یہ نہ فرمیندے کہ اگر میرے تو بعد کوئی نبی ہوندہ تو عمر ہوندہ لیکن سرکار نے فرمایا لا نبی آبادی لوگوں میرے بعد نبی آ سکتا نہیں